امام جعفر صادق رضی اللہ تعالیٰ آپ دی شان وے آپ دا مقام و مرتبہ وے اللہ نے آپ نے شان عطا فرمایا نے آپ تشریف فرمانے بندہ آ گیا آپ دی بارگاہ دے اندر ایک دن گزریا دو دن گزرے چند دن گزر گئے تے بندہ واپس جانے لگا حضرت امام جعفر صادق فرماتے نے بیلیا آیا ہے چند دن گزارے نہیں تے واپس جا رہا ہے کیوں واپس جا رہا ہے اور دا مقصد نہیں ہوں دسیا ہے بندہ کہندا ہے امام جعفر صادق میں سنیا سی تسی بڑے صاحب کرامات ہو تسی صاحب کرامت ہو تہاڑیاں بڑیاں کرامتاں نے میں تے آیا ہاں کرامتاں ویکھنے واسطے چند دن گزارے نے کرامت نظر کوئی نہیں آئی میں واپس جان لگا ہوا ہے حضرت امام جعفر صادق فرماتے نے بیلیا اے تے دس میرا کوئی کام اٹھنا بیٹھنا ہے میرا کھانا پینا ہے میرا سونا چلنا ہے میرا کوئی عمل نبی دی سنت دے خلاف نظر آیا ہے کہندہ ہے نہیں نہیں نبی دی سنت دی مخالفت نظر نہیں آئی امام جعفر صادق فرما دینے اے میرے کلی آہن والے آئے سب تو وڈی کرامت ہے اللہ دے حکم تے قائم رہنا نبی دی سنت تے پابندی کرنا ہے